السلام علیکم، نمستے، ست سری اکال۔ اج اسی تانوں ایک چیز وکھان لگے ہاں، ایک کام دا کام دی شروعات کیتی ہے اساں، نوے کام دی۔ میں تے عرفان بھائی جا رہے ہیں اج کہ ادھر لے پنجاب وچ جڑیاں جڑیاں ہسٹوریکل جگہ نے، مندر، مڑیاں، دھرمشالہ یا انج دیاں، جدوں پارٹیشن دے ویلے، لوٹی دے ویلے جڑے لوگ ادھروں ادھر چلے گئے تے او انہاں جگہ نوں ویکھن نوں ترستے پے نے، جویں کہ اسی ادھرلے پنجاب وچ وستے پے ہاں تے اسی انہاں چیزاں نوں ویکھن نوں ترستے پے ہاں۔ اج میں او چیزاں تہانوں وکھان واسطے اج شروعات کیتی ہے ایک نویں چینل دی، تے انشاءاللہ اسی اپلوڈ کردے رہاں گے۔ آپ دے ہندو ویراں نوں، سکھ ویراں نوں جڑے ادھر نے تے او اے چیزاں ویکھنا چاہندے نے، ساڈے کول ادھرلے پنجاب وچ او چیزاں جڑیاں نے او ہنے وی محفوظ پئیاں نے، تو وہ اسی تانوں وکھان واسطے اسے سلسلے دی اج ایک کڑی ہے کہ اسی شاہ جیونا ضلع جنگ پنجاب تو چلے ہاں، تو ایتھے ایک پنڈ ہے پیرکوٹ مسن دے علاقے چ جنگ، ضلع جنگ، تحصیل جنگ، تو مسن موزا ہے پنڈ مسن تو پیرکوٹ، انہاں دے آدھی دے وچ ایک مندر ہے، تو وہ مندر یا مڑی یا جڑی بھی چیز ہے وہ ساڈے ہندو ویر یا سکھ ویر آپ ہی ویکھ لین گے کہ کی جگہ اج تہانوں وکھاؤن واسطے جا رہے ہاں، تے ساڈے نال رہیا جے، اسی رستے چاں تے پہنچ کے پھر تہانوں وکھانے ہاں جی۔ تھانہ مسن پہنچ گیا ہاں، اتھوں کوئی 10 کلومیٹر اگے آ وہ ہسٹوریکل جگہ، وہ مندر تے تہانوں چل کے وکھانے ہاں۔ اسی آخیا بھی نال جڑے ساڈے پرانے درشک ادھر دے انڈیا دے ادھرلے پنجاب دے گئے نے وہ ویکھن، تاکہ کوئی بزرگ انہوں کا ایک بھی بندہ اگر یہ جگہ ویکھ لوے نا، ایک بھی بندہ جنوں ویکھن دی لوڑ ہے گی تے ساڈا ویڈیو بناون دا مقصد پورا ہو جائے گا۔ تھانہ مسن کراس کیتا ہے، جڑے جڑے پرانے اپنے بزرگ نے، اپنے دادا جی، دادی، چاچا جی، پرانا کوئی ہے گا اگر ادھر دا، تے انہاں نوں تسی وکھاؤ اے ویڈیو، تو انہوں چوں ایک بھی ویکھ کے اگر آپ کی اکھا ٹھنڈیاں کر لے تو ساڈے واسطے ساڈی ویڈیو بناون دا مقصد پورا ہو جائے گا۔ تھانہ مسن کراس کیتا ہے تے ہن جا رہے ہیں اسی پیرکوٹ نوں، تے مسن پنڈ تے پیرکوٹ، تے اوتھے جڑا مندر ہے وہ تہانوں وکھانے ہاں تے ساڈے نال۔ ہاں جی، اسی ہن آ گئے ہاں جی مسن۔ اے او مسن تاریخی پنڈ ہے، پارٹیشن تو جلیاں تو پہلے بھی اے پنڈ موجود سی، تے اے ہن اسی پنڈ وچ پہنچ گئے ہاں جی، تے ہن تانوں مندر وکھانے ہاں، تے سارے درشک ساڈے نال جڑے رہے ہیں تے اسی تانوں وکھانے ہاں مندر۔ اسی آ گئے ہاں جی، اے جویں کہ تہاڈیاں نظراں دے سامنے مندر ہے، تے اگر چل کے وکھانے ہاں ایتھوں دے جڑے پنجاب چوں آپ دی رہائش جڑی ہے وہ لے گئے سن اجڑن ویلے، اس پنجاب وچ چلے گئے یا انڈیا دے کسی ہور علاقے چ چلے گئے، تے وہ بھی انہاں دے خاندان دے ایک پتر ایک جوان ساڈے نال نے، جنہاں نے جڑے اتھے رہ گئے تو انہوں نے کلمہ پڑھ لیا، بعد چندے شردالو بنے رہے، متولی بنے رہے، انہوں نال بھی گل بات کرانگے۔ انہوں نے وڈ وڈیرے جڑے نے ادھر چلے گئے، اے او مندر ہے تے مسن جنگ دا علاقہ ہے، تھانہ مسن ہے، موزہ مسن ہے، پیرکوٹ دے نیڑے، اے تہانوں وکھاؤنے ہاں جی، آؤ ساڈے نال۔